فرمایا وَمِنْ آبَائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ، تے جنہاں نے اللہ دی بارگاہ دے اندر اپنی عزت نو رکھیا، اپنے سر نو جھکایا، اللہ تعالیٰ دے احکامات دی پیروی کیتی، اللہ نے انہاں دا ہی ذکر نہیں کیتا، انہاں دی تعریف ہی نہیں کیتی، انہاں تے اپنیاں نعمتاں نشاور نہیں کیتیاں، اللہ نے انہاں دے وڈیاں دا بھی ذکر زندہ رکھیا، انہاں دی اولاد دا ذکر بھی زندہ رکھیا۔ رب العالمین نے فرمایا وَمِنْ آبَائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَإِخْوَانِهِمْ، اللہ فرماندا ہے کہ اساں نے انہاں دے باپ دادا، وَمِنْ آبَائِهِمْ، انہاں دے باپ دادا، وَذُرِّيَّاتِهِمْ تے انہاں دی اولاد، وَإِخْوَانِهِمْ تے انہاں دے بھائی، وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ، اللہ فرماندا ہے اساں نے انہاں دے آبا و اجداد دا ذکر بھی زندہ رکھیا، انہاں دی اولاد دا ذکر بھی زندہ رکھیا، انہاں دی اولاد تے بھی اپنیاں نعمتاں نشاور کیتیاں، اور انہاں دے بھائیاں تے جڑے انہاں دے نال رل گئے۔ اور یہ بات ذہن وچ رکھنا، کسے دے گھر پیدا ہو جانا اے فضیلت نہیں، کسے دے گھر پیدا ہو جانا، مولوی دے گھر پتر پیدا ہوئے تے وہ فضیلت والا نہیں ہے گا، تے نبی دے گھر بھی پتر پیدا ہوئے تے فضیلت والا نہیں ہے گا جب تک نبی دی پیروی نہ کرے گا۔ اگر گھر دے اندر اگر پیدا ہون نال فضیلت ملدی تے نوح علیہ السلام دا پتر کدی غرق نہ ہوندا۔ اج اسی دے ذہن بنا لیا نا کہ پیر دے گھر پتر پیدا ہو جاوے تے بھاویں زمانے دا فاجر ہی کیوں نہ ہوئے، زمانے دا بدماش ہی کیوں نہ ہوئے، اسی کہنے نہیں جی وہ بھی پیر ہے، پر قرآن و سنت دا معیار اے جب تک نیک نہیں ہوئے گا، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیروی نہیں کرے گا، شریعت دے تابع نہیں ہوئے گا، بھاویں سید دا پتر کیوں نہ ہوئے، عزت نہیں ہے، اللہ دی بارگاہ چ عزت نہیں، زمانہ چکے گا انہوں نے، لیکن اللہ دی بارگاہ چ عزت، اللہ دی بارگاہ چ عزت تا پائے گا جے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دی پیروی کرے گا۔ تو فرمایا وَإِخْوَانِهِمْ وَاجْتَبَيْنَاهُمْ، اور انہاں دے بھائیاں دے وچوں وَاجْتَبَيْنَاهُمْ اساں نے بعض نو ہدایت دتی۔ قرآن پاک دا سلوک دیکھو، فرمایا انہاں دے بھائیاں دے وچوں اسی بعض نو ہدایت دتی، ساریاں نو نہیں، ساریاں نو۔ ایوب علیہ السلام دے، یعقوب علیہ السلام دے کنے پتر سن؟ 11 کنے پتر سن؟ 11 نبی کنے نے؟ ایک کوئی ہے، یوسف علیہ السلام، نبی ایک کوئی ہے، باقی 10 نبی تو اندہ قرآن پاک تو یہ پتہ چلیا کہ نبی دے گھر بھی پیدا ہوئے تے اگر نبی دی شریعت تو منہ موڑ لوے تے اللہ ہدایت انہوں بھی نہیں دیندا، تے مولوی دے پیر دے گھر پتر پیدا ہونے والا اس زمانے دا فاجر ہو کے ہدایت کیویں پا جائے گا؟ تو رب العالمین نے فرمایا وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ، اساں نے انہاں دے بھائیاں دے وچوں بعض نو ہدایت دتی ہے، یعنی کچھ نو دتی ہے کچھ نو نہیں دتی، اِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ، اور جنہاں نو دتی ہے انہاں نو پھر صراط مستقیم دے دتی ہے، پھر ایسا صراط مستقیم ہونا واسطے آسان کر دیتا ہے۔
اور فرمایا ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء، اے اللہ دی ہدایت ہے، اللہ جنوں چاہے دیندا ہے۔ ذالک ھدی اللہ، اے ہدایت اللہ دی ہے، یہدی بہ من یشاء، اللہ جنوں چاہے ہدایت دیندا ہے، تے جنوں اللہ ہدایت نہ دے زمانے دے وچوں کوئی انہوں ہدایت دے سکدا۔ اور فرمایا من یشاء من عبادی ولو اشرکوا لحبط عنہم ما کانوا یعملون، اور اگر وہ شرک کر دے تے اسی انہاں دے بھی عمل ضائع کر دیندے۔ پیچھے تذکرہ کنہ دا ہو رہا ہے؟ انبیاء دا۔ کنہ دا ہو رہا ہے؟ اور 18 نبیاں دا تذکرہ اس آیت دے اندر، 18 نبیاں دا۔ اور رب العالمین نے 18 نبیاں دا تذکرہ کر کے فرمایا ہے کہ اگر اونا دے وچوں میں کوئی شرک کردا تے اسی اونا دے عمل بھی ضائع کر دیں۔ اور شرک ایڈا وڈا جرم ہے، معاذ اللہ ثم معاذ اللہ۔ اے اللہ تعالیٰ نے امت دی ہدایت واسطے انبیاء دا تذکرہ کر کے اعلان کیتا ہے، ورنہ نبی معصوم نے، نبی تے نبی بن کے آندا ہے، زمانے تے آ کے نبی نہیں بندا۔ اللہ نبوت انہوں دیندا ہے جنوں اللہ پہلے چندا ہے، پیدا ہون تو بعد نبی نہیں بندا، نبی بن کے آندا ہے، پیدا ہون تو پہلے نبی بن کے آندا ہے۔ اللہ نے اپنے محبوب دی امت نو سمجھان واسطے کیا کہ اگر نبیاں دے وچوں میں کوئی شرک کردا تے اسی عمل انہاں دے بھی ضائع کر دیندے۔ اگر نبی شرک کرے تے عمل ضائع ہو جان، تے امتی ساری زندگی شرک کر کے تے پھر بھی کہے جنت دا ٹھیکیدار میں ہی ہاں، اے تیرا وہم ہو سکتا ہے، اے تیرا وہم ہو سکتا ہے، فیصلہ اللہ دا ہے۔ شرک اتنا کبیر جرم ہے، اتنا بڑا جرم ہے کہ اللہ فرماندا ہے کہ اگر نبی بھی کر دے تو میں معاف نہ کردا۔ اور رب العالمین نے فرمایا اولئک الذین آتیناہم الکتاب والحکم والنبوہ، رب العالمین فرماندا ہے او لوگ نے جنہاں دا تذکرہ پیچھے ہو رہا ہے، فرمایا اے او لوگ نے جنہاں نو اساں نے کتاب دتی، حکمت دتی، جنہاں نو اساں نے کتاب دتی، حکمت دتی۔ اور حکمت مراد ہے اللہ تعالی مفسرین نے فرمایا کہ حکمت مراد دنائی بھی ہے، والنبوہ، اور انہاں دے سراں تے اساں نے نبوت دے تاج سجائے، انہاں نو نبی بنا کے بھیجیا، فَإِن يَكْفُرْ بِهَا هَؤُلَاءِ فَقَدْ وَكَّلْنَا بِهَا قَوْمًا لَيْسُوا بِهَا كَافِرِينَ۔ رب العالمین نے فرمایا کہ ایسا نے انہوں نے نبوت عطا کی تھی، حکمت دیتی، کتاباں دیتیاں، یعنی شریعت عطا کی تھی۔ اگر یہ لوگ انہاں چیزاں دا انکار کریں گے، ایک خطاب مکہ دے نال ہے، مکے والیاں دے نال ہے کہ اگر یہ لوگ انہاں چیزاں دا انکار کریں گے، فقد وکلنا بہا قوم لیسوا بہا کافرین، تے اسی ایسی قوم بھی لائے آواں گے جڑی قوم انہاں دا انکار نہیں کرے گی۔ اور فرمایا اولئک الذین ھدی اللہ فبہداہ مہتدی، فبہداہ مقتدی۔ رب العالمین نے فرمایا وہ لوگ نے جنہاں نو اللہ نے ہدایت دیتی، سو آپ بھی انہاں دے طریقے تے چلو۔ اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، انبیاء دا گروہ ہدایت والا ہے۔ اے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ انہاں دا طریقہ بنا لو، اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وساطت دے نال اصل حکم امت نو ہے کہ انبیاء نے، اے ہدایت والے نے، اے صراط مستقیم والے نے، انہاں دے نقشہ قدم تے چل جاؤ، ہدایت پانی جے دا۔